مترو، میں تہانوں اج اپنی تعلیم دی کہانی سنان لگا، جیہڑی نرسری توں ماسٹر تک ہے۔ ایہہ کہانی ہے جناب کتاباں دی، تختیاں دی تے اوہناں ربڑاں دی جیہڑیاں میں کھا بیٹھا آں۔ تے شروع کرنے آں نرسری توں۔ نرسری جناب، جڈے سوہنے طریقے نال نکے نیانے کہندے نا، کوئی پڑھیا لکھیا بندہ وی نہیں کہہ سکدا۔ ہیں، اوہ کس طرح کہندے نیں؟ "نچلی کلچ میں پلتا ہوں، تب تو بائے بائے تلتا ہوں۔" نکے ہوندے مینوں صرف اک ہی گل یاد ہے کہ میں بڑا ضدی ہوندا رہیا، تے ضد وی اک کہ سکولے نہیں جانا۔ تے جناب، ساڈے گھر ملتان دی اک عورت آندی رہی ہے جیہدا ناں سی پھلو۔ پھلو جناب اک مضبوط اعصاب دی بڈھی ہیگی تے ساڈی والدہ نے اوہدا ترلا کڈھے دا سی کہ توں ایہنوں سکولے چھڈ کے آنا۔ اوہ جناب اوہنے جیہڑے مینوں چکنا تے میں فیر تڑفنا کہ تڑفنا تے جناب اوہدے وال پٹنے، اوہنوں لتاں مارنیاں، میں بڑا کچھ کرنا، لیکن اوہ جناب پکی سی، اوہنے مینوں سکولے چھڈ ہی آنا۔ سکولے جانا تے اگے جناب سستے دور 1 روپے دا قاعدہ آندا رہیا سی، الف انار تے بے بکری۔ ہیں؟ تے جناب جدوں سکولوں واپس آنا تے پہلا سوا پاٹے دا ہونا تے اگلے دن فیر نواں قاعدہ لینا تے کئی سال ہو گئے، کئی دیر میرا سبق ایہی رہیا، الف انار تے بے بکری۔ ایہہ تیسری یا چوتھی کلاس دی گل ہے کہ جناب میرے کول نا پینٹ چ ٹٹی ہو گئی۔ فیر جناب اک مڑا مینوں میرے گھر چھڈ کے گیا تے ٹٹی وی میں اینی واری کر چھڈی دی کہ جناب پیراں تک آ گئی دی۔ تے کئی سالاں بعد اوہ منڈا مینوں نائی دی دکان تے لبھا۔ جسلے اوہ لبھا نا تے فیر مینوں ساری گل یاد کرائی کہ جناب اس طرح توں مینوں چھڈ کے آئے تے ایہہ ساری صورتحال۔ چوتھی کلاس چ جناب گھر دیاں نے مینوں داخل کرا تا محلے دے سکول چ۔ اوتھے جناب بڑا رواج سی تختی دا تے سلیٹ دا۔ تے جناب اسیں سویرے سویرے تختی تے سلیٹ لے کے سکولے جانا تے چھٹی توں پہلے تختی لکھی جاندی سی۔ تے تختی لکھن واسطے سیاہی دی ضرورت ہوندی سی، سیاہی دی اس وچ پڑیاں ہوندیاں سی تے فیر پڑی کھول کے پانی چ اوہنوں مکس کر کے جناب سیاہی بناندے سی تے سیاہی دی جیہڑی ڈبی ہوندی نا، اوہدے چ اسیں فوم رکھی دی ہوندی سی تاں کہ سیاہی ڈگ نہ جاوے۔ اوہ جناب فیر اس طرح پھڑنی فوم تے فوم انج کر کے ایہنوں نچوڑنی تے فیر سیاہی نال اوہ ڈھکن بھرنا تے کوئی پتہ نہیں کہ جناب اوہ ہتھ کس طرح صاف کردے سی، منہ نوں ماردے سی، کپڑیاں نوں، یاد ہے نہیں۔ تے اوہ سیاہی نوں اسیں ڈوبے کہندے رہے آں۔ ہن جناب اوہ ڈھکن سیاہی دا بھریا تے کسے نے جے چوری جناب اوہ سیاہی ماسا لے لئی نا تے جناب نیانے نے کی رولا پانا، "امی جی، اس نے میرے ڈوبے لے لیے ہیں۔" پتہ ہی نہیں ہوندا رہیا کہ مس جی کہنا ہے۔ کئی سال میں کہنا امی جی کہہ کے کم چلا لیا۔ ایہہ تے بعد چ وڈیاں کلاساں چ جا کے پتہ چلیا کہ جناب میم وی کہندے نیں مس نوں۔ فیر جناب اسیں چل گئے سرکاری سکولے۔ لیکن اک گل تے تہانوں سنائی نہیں، سلیٹ دی گل۔ سلیٹ جناب، اوہدے تے سلیٹی نال لکھدے رہے آں تے اوہدے نال فوم بنھی دی ہوندی اوہنوں صاف کرن واسطے۔ تے سلیٹ تے انج کر کے تھکنا تے اس توں بعد جناب سلیٹ نوں فل چمکانا۔ تے کئی واری پوری دیہاڑی تھک تھک کے اپنا تھک مک جانا تے کسے نوں کہنا کہ اوہ میری سلیٹ تے تھکیں اوئے، تے اوہدے تھک نال ہی سلیٹ صاف کر لینی۔ فیر چل گئے سرکاری سکولے، اوتھے رش ہی رش جناب، تے بہندے رہے آں اسیں باہر توڑا لے کے۔ تے جناب جوں ہی پیریڈ وجنا، ton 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 ton, جنیاں وی گھنٹیاں، پنجواں، چھیواں، جیہڑا پیریڈ ہونا تے جناب مڑیاں نے اٹھنا تے انج کر کے اپنا جناب پچھواڑا صاف کرنا تے منہ سارا اگلے دا گھٹیوں گھٹی کر دینا۔ تے دوسرے پیریڈ چ جیہڑے بندے دا منہ گھٹیوں گھٹی ہوندا رہیا، اوہدا کوئی ذہن نہیں پڑھائی پڑھوئی ول ہوندا رہیا۔ اوہ کہندا رہیا کہ جناب جوں ہی پیریڈ وجے گا، میں اپنا بدلہ لینا تے میں وی جناب اس طرح پچھواڑا جھاڑ کے نا ایہدا منہ بھرنا۔ فیر اسیں ہو گئے نوویں 10ویں چ۔ نوویں 10ویں، جسلے 10ویں چ ہوئے آں تے باہر بڑی بیٹھے دے آں، ٹھنڈ بڑی آ، تے اسیں غالباً مضمون لکھن ڈئے آں قائد اعظم دا، تے استاد جی چیک کرن ڈئے آ سوٹا لے کے۔ سرکار آ گئے نیں میرے لاگے، سوٹا میرے لک تے رکھ تا ہے، تے میں ڈر نال لکھنا بند کر تا۔ استاداں نے سارا پڑھیا تے مضمون سارا صحیح، تے جاندے جاندے فیر دو تن لا گئے، "لکھتا رہ، لکھتا رہ۔" ہیں۔ فیر سرکار اسیں چل گئے آں بادشاہو کالج دے وچ، تے اوتھے جا کے فل عیاشی۔ عیاشی کی ہوندی سی، 10 روپیاں دیاں سینگریاں کھا لئیاں، ہیں، فل یعنی کہ جناب تسیں کہہ لو نا کہ آزاد پنچھی بن گئے تے پتہ نہیں چلیا اوہ دوواں سالاں دا۔ فیر اسیں جناب آ گئے 13ویں، 14ویں۔ 13ویں 14ویں جسلے ہوئے تے جناب اوتھے اسیں جناب بڑے شرارتی پائے گئے تے جناب من موجی ہو گئے بڑے۔ اک واری اس طرح دی صورتحال بن گئی کہ جناب میں کالج چ دھوتی پا کے چل گیا تے پرنسپل کہندا، "چل نکل جا۔" تے میں پرنسپل صاحب the request کیتی کہ سر کائنڈلی بہن دیو، ہیں۔ فیر اس توں بعد میں کیتا ماسٹرز، بلکہ دو واری کیتا۔ تہاڈی ساریاں دی بڑی مہربانی جناب، تسیں اج میری تعلیمی داستان سنی آ۔ تے میں جناب استاداں نوں، یاراں دوستاں نوں، ماں پیو نوں تے سپیشلی پھلو نوں سلوٹ کرنا۔ ہسدے وسدے رہو۔